علیکم جی ساریاں بھراواں نوں، ساریاں ویراں نوں۔ کی حال اے ویر جی؟ ٹھیک ٹھاک او؟ امید کرنا میرے بھرا سارے ٹھیک ٹھاک ہون گے۔ اسیں اج آئے آں جی واہگے بارڈر دے نال۔ تسیں ساڈے نال جڑے رہنا، ساڈے چینل نوں لائک تے سبسکرائب ضرور کر دینا، بیل آئیکن نوں دبانا، جیہڑا ساڈا نواں وی لاگ بنے تہاڈے بھراواں تیکر پہنچ جاوے۔ ساما شکاری ڈگ پیا جی پانی دے وچ۔ اوتھے گندا رستہ آ گیا سی، اوہدے وچ چکڑ چ ڈگ پیا تے ہن ساما صاحب جیہڑے نا اپنا پیر دھو رہے نیں۔ اوئے مچھیاں آ گئیاں۔ کتھے، کتھے آ گئی مچھی؟ ہاں، اسیں بالکل جی اپنا شہزادیو بھراوو، اسیں بالکل بارڈر دے اتے کھڑے آں ایس ٹائم۔ تے تہانوں اگے اسیں کچھ نہیں وکھا سکدے، لیکن ایہہ وے کہ صورتحال جیہڑی ایتھے بہت ہی صحیح اے۔ ایتھے کوئی ایسا ویسا کم نہیں ہیگا، جتھے ہے وے اوتھے لوکی بڑے پریشان نیں۔ اللہ پاک ساریاں دے خیر کرے۔ انڈیا والیاں نے ماری تے کھچ ای اے۔ چلو کوئی نہیں، فیر آہندے نیں سانوں ٹیم مارن گے تے فیر اسیں اگوں اٹ ای مارنی ایہناں نوں، کہ نہیں جی؟ تسیں کی لین آئے جے، ذرا دسو۔ اسیں بارڈراں دا حملہ ویکھن آئے آں۔ بارڈراں دا حملہ نہیں پتر کہی دا ہوندا، حملہ نہیں ہوئے گا۔ اسیں ویسے ای آئے آں تے ایتھے بچے آہندے سی سانوں وکھا کے لیاؤ تے اسیں ویسے ایدھر نوں آ گئے آں۔ تے ہن اسیں تہانوں اگے وکھانے آں، ایتھے کچھ وی نہیں ہیگا۔ بڑا سکون اے۔ تہانوں اسیں وکھانے آں انڈیا دی جیہڑی تار اے، ایہہ انڈیا دی تار تہانوں نظر آندی اے کنوپیاں، ایہہ ساری انڈیا دی تار اے۔ پرلے پاسے انڈیا، ارلے پاسے پاکستان اے۔ ہن پنگے نہ بہتے لینا تے اپنا تسیں نہ اپنے کپڑے لبیڑنا، ایدھر ہو جاؤ، پچھے بہوو، چلیے اگے تہانوں وکھا کے لیاواں۔ بھئی نہانا جے جوانو، تہانوں نہوائیے ایہدے وچ۔ الی والا پانی اے۔ الی کتھوں آ گئی ایہدے وچ؟ او تہاڈی خیر ہووے، او الی ویکھ، الی۔ آہ ویکھو الی۔ اوئے ایتھے بھلا پتر الی نہیں ہوندی، ایہہ جالا اے، جالا لگا اے۔ جدوں صفائی نہ ہووے وچوں تے فیر ایہہ جالا جولا لگ جاندا اے۔ ہیلو، ٹھیک اے نا؟ ایہہ ویکھو جی، کنک دیاں بھریاں بجھیاں پئیاں نیں ساری پیلی دے وچ، تے پیلی ایہناں نے کنک گاہن والی بارش اتے ای پے گئی اے۔ ایہہ کنک ہو گئی اے گلی، تے ہن ایہناں کول گاہی وی نہیں جان ڈئی کنک۔ او بابے بوٹیاں دے کول جاواں گے۔ اگے وی ہے جے۔ کی؟ کوئی نا ٹیوب ویل۔ ٹیوب ویل اوہ وی ہیگا، نہیں، اوہ تے ہیگی، اوہ فوجی اوتھے بیٹھا اے، فوجی۔ تے کمرہ چلیے سلام لین۔ لے لینے آں سلام، اجے کھلو جاؤ ذرا۔ ایہہ ویکھو ذرا، ایتھے تہانوں نہوائیے فیر، ڈبیاں شبیاں لانیاں جے۔ ڈبیاں شبیاں لانیاں جے فیر منڈیو۔ نہیں، ایتھے نہیں۔ لا لو یار ڈبیاں تھوڑیاں جیہیاں۔ ایتھے نہیں منڈیو۔ ہاں۔ کیوں نہیں لاندے تسیں ڈبیاں؟ نہیں، اوہ اوتھے جتھوں گئے ہن اوتھے۔ ہاں۔ اوتھے لا۔ اچھا جی۔ صاف پانی چ نہا۔ صاف پانی چ نہاؤ گے؟ صاف پانی چ نہاؤ گے ہن؟ اسیں بالکل جی اپنا انڈیا دے اتے کھلوتے آں، بالکل کنوپیاں دے کول۔ ایہہ ویکھو، تہانوں تار نظر آ رہی اے، پرلے پاسے انڈیا اے، ارلے پاسے ساڈا پاکستان اے۔ تے ایس ٹائم اسیں ایتھے آئے آں بارڈر دے اتے۔ ساڈے، اوئے اپنے پاکستان خاطر تسیں کی کر سکدے، دسو ذرا۔ اچی صحیح بولو، صحیح آواز کڈھو۔ کی کر سکدے پاکستان دی خاطر، دسو؟ اپنی جان دے سکدے جے؟ دے سکنے آں۔ ایدھر منہ کر کے گل کر، دند کاہدے کڈھنے آ؟ توں وی دس۔ ایہہ جی میرے بچے وی قربان اپنے پاکستان واسطے، اسیں حاضر آں اپنے پاکستان دی حفاظت کرن واسطے۔ اسیں جان دی بازی وی لا دیاں گے۔ اسیں سارے پنجابی رل کے، سارا پاکستان، اسیں اپنے پاکستان دی پاک فوج دے نال آں۔ اللہ دے حکم دے نال اسیں ایہناں دے نال پورا موڈھا لاواں گے جنے جوگے اسیں ہوئے۔ اسیں اپنی جان دی بازی لا دیاں گے۔ ساڈے جیہڑے بچے نیں، ایہناں چ وی بڑا جذبہ اے، ایہناں دے چ بڑا جذبہ اے لڑن دا۔ ہاں بھئی، لڑو گے تسیں پاکستان دی خاطر؟ ہاں جی۔ لڑاں گے۔ انڈیا نوں سبق سکھاؤ گے؟ ہاں جی، انڈیا دے سکھاواں گے، ضرور سکھاواں گے۔ سبق ضرور سبق سناواں گے۔ سبق سناؤ گے، سبق سکھاؤ گے؟ سبق سکھاؤ گے؟ ہاں جی۔ سبق سکھائی دا پتر۔ کھان گے، فیر بعد چ جنگ نہیں لڑن گے۔ اچھا، تسیں جان دی بازی لا دینی اے جے اپنے پاکستان نوں کسے نے وی تنگ کیتا تے تسیں بچیو۔ ایسے نال جنگ لڑاں گے نا، اوہناں دے بل لڑن گے نہیں پاکستان نال۔ اچھا، ویکھو جی، بچیاں دے وچ اینا کو جذبہ اے پاکستان دی خاطر، بچے اپنی جان دی بازی لان واسطے تیار نیں۔ تے تہانوں ساڈا ولاگ چنگا لگے تے ساڈے چینل نوں لائک تے سبسکرائب ضرور کر دینا۔ تہانوں اگے وی تھوڑا بہتا وکھانے آں، جنے جوگے اسی ہوئے۔ تسی ساڈے نال جڑے رہنا۔ جتھوں تک اسی جا سکنے آں، اسی جاواں گے۔ بھا جی، داتر کیوں نہیں صحیح پتھر؟ آہ لے داتر۔ اک رکھو۔ لو جی، شیر علی بہہ گیا جھوٹے دے اتے، ہن پٹھے کڈھن لگا باہر۔ نال ساما شکاری اے، نال سام علی تے شیر علی۔ شیر علی، تھلے کیوں اتر گیا؟ اتے بہہ کے وکھا کے پتا لگے تیرا جھوٹا کیویں ہکی دا۔ او جی، اوئے شیریا۔ چل وی کبری چل۔ ہن ٹوردا نہیں ایہنوں۔ چل ٹور اگوں۔ ٹور ادھر نوں، انج نوں کڈھ انج نوں۔ ٹرے گا، چل توں ٹور۔ چل بئی، چل وی جھوٹیا۔ چلو آ جاؤ نا۔ چلو، چلو۔ چل وی شیریا۔ ہک۔ کھچن نہیں لگے، واگاں کھولن لگے۔ چل اگے لگ جا۔ ایہدے اتے بہہ گئے۔ اوئے، ایہدے اتے نہیں بہی دا پٹھیاں۔ او اتے بہہ پٹھیاں دے۔ چل بئی، رساں ڈھلیاں چھڈ دے۔ سوہنی۔ مار، مار، مار۔ سوٹی کتھے رکھی سی سوٹی؟ ہے سام؟ اے اودھر نوں کر میرا بیٹا۔ اودھر نوں، اودھر نوں۔ اودھر والی راس کھچ پرلی، توں نہ شیریا کھچ۔ اودھر والی کھچنی اے۔ سٹیل۔ ایہدا سٹیل آنگ۔ پھڑ لو بیٹا، پروں۔ انکل کھچن ڈئے نیں تیڈے۔ اودھر نوں کڈھنا جے۔ اچھا، انج نوں۔ ساری سامنے جیہڑا نا اورنج اے اپنا واہگہ بارڈر اے، لین دے اتے کھڑے ہوئے آں، بالکل لین دے اتے۔ سامنے تہانوں تار نظر آندی ہوئے گی۔ ہائے۔ آہ لے جتی پھڑ لے اپنی شیر علی۔ داتری نہیں، داتر ای۔ اللہ دیا بندیا۔ چلو ٹھیک اے، فیر میں آنا واں، ہیں۔ اگے واڑ لگی ہوئی اے، واڑ توں اگے اسی نہیں جا سکدے۔ ایہہ واڑ جیہڑی اے نا، ایہہ واڑ کھلا کے، یعنی کہ لکڑ کھلا کے اگوں فیر اسی پچھے بارڈر تے گئے ساں۔ ٹھیک اے جی، بارڈر تہانوں سارا وکھایا۔ ہن ساڈی ویڈیو نوں تسی لائک we کرنا تے سبسکرائب وی کرنا۔ اگوں وی تہانوں انشاءاللہ اسی وکھانے آں۔ سارا بارڈر تہانوں وکھا رہیا ہاں، ایہہ بارڈر دا سارا ایریا۔ ہاں جی ویر جی، ایہہ تھوڑی دیر پہلے میں اپنا بارڈر توں آیا واں، بارڈر تے میں گیا ہویا ساں تے بارڈر تے ویکھ کے آیا واں، کوئی ایسا ویسا کم نہیں ہیگا، بڑا سکون اے، شکر اے اللہ دا۔ لیکن جنگ دا بڑا زور شور اے، جنگ دی پریشانی تے لگی ہوئی اے۔ دشمن ایس ٹائم وار تے وار کرن ڈیا اے، لیکن اپنی وی جیہڑی پاک آرمی اللہ دے حکم دے نال اوہ وی پوری مضبوط اے۔ اوہناں نے وی اوہناں نوں اگے وکھایا کہ اسی تہاڈے واسطے، جے تسی ساڈے نال اک واری کرو گے، اسی تہانوں دو واری ایہدا جواب دیاں گے۔ پاک آرمی نے اپنی پوری اپنی جان لا تی اے، اوہناں دے جہاز وی سٹے نیں تے اللہ دے حکم دے نال اک واری اوہناں نوں دسیا کہ تسی سانوں اک واری چھیڑو گے، تہانوں 10 واری جیہڑا نا اسی تہانوں اک واری بانہہ دے دیاں گے۔ تے بہرحال سکون اے، ایسی ویسی کوئی گل نہیں ہیگی۔ بارڈراں تے سکون اے، واہگے بارڈر تے پورا سکون اے۔ تے رات دا پتہ کوئی نہیں، رات نوں، کیونکہ جیہڑے بزدل لوک نیں رات نوں وار کردے نیں، تے اللہ پاک ایہناں نوں ہدایت دیوے۔